سنو لیپارڈز. یہ خنجرب کی باؤنڈری ہے نہ مارخور دے نہ مارخور سر دے نہ سنو لیپارڈز دے سنو لیپارڈز دے اڑکے بچی دی نہیں بولے ہاں وور نہ اڑے دو بیا دی لوی گو چ لوی شپ زاپ ری دی بیا دلتا نا خنجراب بارڈر سٹارٹ ہی کی خنجراب نیشنل پارک تھا دا سنو لیپرڈ دے دی وڑو کے بچی نیولے ہوا اسما اچھا معلوم یہ تو شروع بات سے ارسلان بس بند کر